محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ اتنا شاندار اجتماع ہے بھائیو، سلام لینا سنت اور جواب دینا فرض ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جزاکم اللہ خیر۔ ماشاءاللہ مجھ سے قبل خطاب فرما رہے تھے قائد یوتھ فورس محترم جناب حافظ فیصل افضل شیخ صاحب حافظہ اللہ تعالی متان اللہ بطول حیاتی۔ مجھ سے فوراً بعد انشاءاللہ العزیز محسن علماء، محسن خطبہ، مناظر اسلام حضرت مولانا نواز چیمہ صاحب حافظہ اللہ تعالی متان اللہ بطول حیاتی۔ مجھ سے فوراً بعد انشاءاللہ العزیز ان کا خطاب عالی شان شروع ہونے والا ہے۔ اپنا کلام پیش کر کے اجازت چاہوں گا، بڑی محبت اور توجہ کے ساتھ سماعت فرمائیے گا۔ اگر بیدال ہیں تو بلند آواز سے کہیں سبحان اللہ، محبت سے کہیں سبحان اللہ، یار عقیدت سے کہیں سبحان اللہ، اتنی اونچی سبحان اللہ کہیں کہ جلسہ کرانے والوں کی تھکاوٹیں اتر جائیں۔ بلند آواز سے کہیں سبحان اللہ۔ جس رستے چوں سنت دی خوشبو آوے، جس رستے چوں سنت دی خوشبو آوے، اس رستے تے چلنا چاہیدا ہے۔ جس رستے چوں سنت دی خوشبو آوے، اس رستے تے چلنا چاہیدا ہے۔ جیڑا پاک نبی دی توہین کرے، توجہ توجہ، جیڑا پاک نبی دی توہین کرے، انہوں سولی تے ٹنگنا چاہیدا ہے۔ جیڑا پاک نبی دی توہین کرے، انہوں سولی تے ٹنگنا چاہیدا ہے۔ پاویں روس دی دنیا روس جاوے، کلے اللہ تو منگنا چاہیدا ہے۔ پھر میں کیوں نہ کہندا جاواں، جے دل وچ تانگا لگیاں جنت وڑن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں۔ محبت دا پیغام لے کے آیا، جے دل وچ تانگا لگیاں جنت وڑن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں۔ جے دل وچ تانگا لگیاں جنت وڑن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں۔ اے نماز والا عمل یار بڑا ہی پیارا اے، اے نماز والا عمل یار بڑا ہی پیارا اے۔ جے پڑھیے نا نماز تے نہیں گزارا اے، اے نماز والا عمل یار بڑا ہی پیارا اے۔ جے پڑھیے نا نماز تے نہیں گزارا اے۔ ہن چھڈ دے گلاں، ہن چھڈ دے عادتاں، ترک نمازاں کرن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں۔ جے دل وچ تانگا لگیاں جنت وڑن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں۔ پنج وقت دا نمازی بن جا بڑا ہی فائدہ اے، پنج ویلے دا نمازی بن جا بڑا ہی فائدہ اے۔ اس رب نو سجدے کر جس کیتا پیدا اے، پنج وقت دا نمازی بن جا بڑا ہی فائدہ اے۔ اس رب نو سجدے کر جس کیتا پیدا اے۔ بڑیاں اچھیاں گھڑیاں، بڑیاں چنگیاں گھڑیاں آن گیاں تیرے تے مرن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں۔ جے دل وچ تانگا لگیاں جنت وڑن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں۔ اس دور وچ یاروں جیڑا
پکا نمازی توجہ توجہ اس دور وچ یارو جیڑا پکا نمازی او سمجھ لوے ربیوں دے اتے راضی بڑیاں اچھیاں گڑیاں آن گیاں او دیتے مرن دیاں تو پال آہدتا 5 نمازاں پڑھن دیاں ربانی دی گل من لے رب کولوں ڈریا کر ربانی دی گل من لے رب دے کولوں ڈریا کر سونے پاک نبی تے رج درود پڑھیا کر سونے پاک نبی تے رج درود پڑھیا کر بڑیاں اچھیاں گڑیاں آن گیاں تیرے تے مرن دیاں تو بال عادتاں 5 نمازاں پڑھن دیاں وقت بڑا کم میں 3 جملے پیش کر کے اجازت چاہواں گا جنہوں سرکار نال پیارے میری آقا دے نات نال پیارے محبت دے نال پیار دے نال ذوق دے نال شوق دے نال تڑپ کے سبحان اللہ کہندے جانا آمینہ لکھاں ہومن تینوں مبارکاں آمینہ لکھاں ہومن تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا ماشاءاللہ انہا مجمع ایمانداری دینال جنہوں اللہ نے زبان دیتی ہے اللہ دا شکریہ ادا کر دیا ہویا اپنے پیر دی شان سن کے سینے دا زور لا کے ماشاءاللہ انہا مجمع تڑپ کے سبحان اللہ کہندے جانا کہ آمینہ لکھاں ہومن تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا دنیا دا ذرہ ذرہ جگمگا اٹھا دھرتی تے جو خیر الانام آ گیا آمینہ لکھاں ہومن تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا کعبے وچ نماز سارے کھول کے اج پڑھو نعرے تکبیر بلندوا سے نعرے تکبیر اہلا و سہلا مرحبا ماشاءاللہ مناظر اسلام حضرت مولانا حافظ عمر صدیق حافظہ اللہ تعالیٰ تشریف لا چکے ہیں آخری 2 جملے تو میرا سلام بڑی محبت دے نال آمینہ لکھاں ہومن تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا کعبے وچ نماز سارے کھول کے اج پڑھو عمر جو بن کے آقا دا غلام آ گیا عمر جو بن کے آقا دا غلام آ گیا اس نات دا آخری جملہ تے بڑا قیمتی جملہ لو آب میرے آقا دا لو آب میرے آقا دا جو سمجھے گا وہ بولے گا خدا را جملے تھی لاج رکھیا دے لو آب میرے آقا دا لگا جو ایڈی تے لو آب میرے آقا دا لگا جو ایڈی تے صدیق نوح درد تو آرام آ گیا صدیق نوح درد تو آرام آ گیا آمینہ لکھاں ہومن تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا